صاحب دا، ڈاکٹر غلام نعمان جپا صاحب، جتنے وی مہمان اس کانفرنس نوں سنن واسطے آئے، انہاں ساریاں دا میں اپنی طرفوں، اپنے طلبہ دی طرفوں اور اس ادارے دی طرفوں شکریہ ادا کرنا ہاں۔ اور ڈاکٹر راغب حسین نعیمی صاحب دا خصوصی طور تے شکریہ ادا کرنا کہ انہاں اس ساڈے چھوٹے جیہے ادارے چ آ کے ساڈا مان ودھایا۔ ٹائم بہت ہو گیا۔ ایہہ پنجویں کانفرنس، 5 سال ڈاکٹر ارشد صاحب مینوں ہو گئے نیں بطور پرنسپل، اور جو میں اپنی ذات نال وعدہ کیتا ہے کہ جتنی دیر میں پرنسپل انشاءاللہ ایتھے رہیا، ہر سال مولانا محمد ذاکر کانفرنس ضرور ہویا کرے گی۔ اس دی وجہ ایہہ ہے کہ اسی اپنے اصل وجود نوں بھل رہے ہاں، اصل ہیروز نوں بھل رہے ہاں۔ انہاں نویں نسل نوں حضرت مولانا محمد ذاکر رحمۃ اللہ علیہ دے، انہاں دی تعلیمات، انہاں دا رہن سہن، انہاں ساری چیزاں توں روشناس کرانا بہت ضروری ہے، تاکہ انہاں نوں وی پتہ چل سکے کہ ساڈے علاقے چ کیسی کیسی ہستیاں ہوئیاں نیں۔ میں ایہہ ساری کانفرنس نوں، الطاف پروانہ اک شعر پڑھ گیا، اس شعر نال میں مکا دیساں۔ انہاں پتہ نہیں شعر کس واسطے لکھیا ہے، لیکن میرا خیال ہے کہ ایسے ہیروز واسطے ہی لکھیا انہاں شعر کہ الطاف کسے مسما چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی۔ الطاف کسے مسما چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی۔ کسے سیکی نال بھراواں دے، کسے بہہ کے آپ الگ سیکی۔ کسے ہاں دے سیک تے جھٹ دھکیا، کسے بال کے اپنی پگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سکیا، کسے انج بالی سارے جگ سیکی۔ سو ایہہ جیہڑی چنگاری، جیہڑا دھوں حضرت مولانا محمد ذاکر رحمۃ اللہ علیہ نے اک دکھایا ہے، اج اوہ بھنبھڑ بل کے تے سانوں روشنی وی دے رہیا ہے تے ایہہ نما نما سیک وی دے رہیا ہے۔ کسے شاعر آکھیا، بلدی رہی تاں مچ وی پوسی۔ بہت شکریہ۔